کہ آقا علیہ السلام نے نا یہ نہیں آکھیا ہون پتہ لگے گا میری داڑھ تھلے آئے ہو نا جی میں ساڑھا انداز ہے جدو میری داڑھ تھلے آگیا میں گن گن کے تیرے کولو بدلے لوانگا میں تینوں نانی یاد کروا دیانگا معاذ اللہ اے ساڑھے انداز تے ساڑھے رویے نے پیارے پیغمبر علیہ السلام نو پچھلیاں ساریاں گلاں یاد آ رہیاں نے یہ ہوئی مکے والے نے جنہاں نے میرے رستے دے اندر کانٹے بیچائے میری کمر تے اجڑی اون دی لے آ کے رکھ دیتی گئی ہے اینا مکے والیاں نے میرے قتل دے پروگرام بنائے نے اینا نے میری زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلائیاں ڈال دیتیاں سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گیا نے میرے بلال نو پخ دے کوئلیاں تے لٹایا گیا ہے آقا علیہ السلام چاندے آج کہہ سکتے سن اوے ابو سفیان آج میں تواڈے کولو گن گن کے بدلے لوانگا پر نانا فیصلہ بادیو آقا علیہ السلام نے انیاں گلہ سنیاں پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھامی تے برس جاندیاں نے آقا علیہ السلام نے نبوت والا چہرہ آسمان وال اٹھا لے آئے آقا علیہ السلام انہاں مکے والے علیہ دعا کر رہے نے اللہ چل غصہ جان دے مکے دے اندر اپنی رحمت دا می نازل فرما دے اللہ مکے دے اندر رحمت دی بارش برسا دے اوے آؤ نا فیصلہ بادیو آقا علیہ السلام دی صلہ رحمی ویکھے آجے پیارے پیغمبر علیہ السلام نے دعا کر دیتیاں نے آج ابو سفیان مکے پہنچے نہیں رب نے رحمت دا می پا دیتا ہے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو کتنے خوش نصیب جے کہ توانو رب العالمین نے اول وقت دے اندر آکے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے
میں دعا گو ہاں کہ اللہ تواڈے ساریاں دے دلاں دی نیک حاجات نو پورا فرما دے۔ نبی علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر جلوہ گر ہوئے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ربیع الاول دے مہینے دے اندر اس جہان فانی دے اندر جلوہ گر ہوئے، ویلا گزردا جا رہا ہے اور ایک ویلا او بھی آیا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عمر اجے 40 سال تک نہیں پہنچی۔ آقا علیہ الصلوۃ والسلام نو خواب آنا شروع ہو جاندے نے۔ رات جیڑا خواب پیارے پیغمبر علیہ السلام نو آوندا ہے، دن چڑھ دیاں اللہ خواب پورا کر کے دکھا دیندے نے۔ نبوت دے بعد نبی نو جیڑا خواب آئے نا او وحی دی قسم ہویا کردے۔ نبیاں دے خواب سچے ہی ہوندے نے، جھوٹے نہیں ہویا کردے۔ اجے آقا علیہ السلام نو نبوت نہیں ملی، پیارے پیغمبر علیہ السلام دے سارے خواب سچے ہو رہے نے۔ رب وال لگاؤ زیادہ ہو رہے ہیں، اور آقا علیہ السلام نا نبوت تو پہلا غار حرا دے اندر جاندے نے۔ کئی دن تے کئی راتاں غار حرا دے اندر جا کے گزار دے نے، کھانا نال لے کے ٹر جاندے نے، اور بعض دفعہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ کہہ دیو رضی اللہ تعالی عنہا پیارے پیغمبر علیہ السلام نو غار حرا دے اندر جا کے کھانا دے کے آندیاں نے۔ او غار حرا پہاڑ جیڑا مکے تو 3.5 میل دا سفر بن جاندا ہے، اما جان پیدل جاندیاں نے اور اپنے سرتاج نو جا کے کھانا کھلایا کر دیاں نے۔ اور ان حالات دے اندر ہی نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو ایک دن جناب جبریل آئے نے۔ آن دا کھڑاک بھی نہیں ہویا۔ بعض دفعہ بندے نو پتہ لگ جاندا ہے اندر بیٹھا ہوئے کسے دے آن دے، چلن دی آواز آ جاندی ہے، کو کھڑک آ جاندا ہے، کو سایہ نظر آ جاندا ہے بندے دا۔ جناب جبریل آئے نے، پتہ نہیں چلیا، اچانک ہی سامنے آ گیا نے، اور آقا علیہ الصلوۃ والسلام نو جناب جبریل آندے نے اقرا یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد علیہ السلام پڑھو۔ آقا علیہ السلام فرماندے نے ما انا بقاری، میں تے پڑھنا جاندا ہی نہیں۔ نبی دا استاد دنیا تے نہیں ہوندا، بلکہ نبی دا استاد ڈائریکٹ عرش والا رب ہویا کردا ہے۔ نبی دا استاد جے دنیا تے ہوئے، کل نو کو بندہ یہ کہہ سکتا ہے وہ ہے تے فلانے دا ہی شاگرد ہے، فلاں کول پڑھدا رہا ہے تے سوٹیاں کھاندا رہا ہے، چڑکاں کھاندا رہا ہے۔ دنیا تے نبی دا استاد نہیں، نبی دا استاد عرش والا رب ڈائریکٹ، اور جناب جبریل نے
تھوڑا جہا بازواں دے اندر لے کے دبایا، پھر آندے نے پڑھو، اقرا پڑھو۔ آقا علیہ السلام فرماندے نے میں کیویں پڑھا، میں نہیں پڑھنا جاندا۔ جناب جبریل نہ تیسری دفعہ ویکھ لو جڑی پہلی وحی ہے نا جناب جبریل لے کے آ گیا نے، ہن نبوت مل رہی ہے، ختم نبوت دا تاج اللہ ذوالجلال نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سر تے سجا دیتا ہے۔ اے قرآن جناب جبریل پہلیاں 5 آیتاں لے کے آ گیا نے، بسم اللہ الرحمن الرحیم، اقرأ بسم ربک الذی خلق، اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم، الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ اے قرآن دیاں ایتاں پہلیاں 5 جناب جبریل لے کے آ گیا نے، آقا علیہ السلام دے سر تے کلاہ نبوت سجا دیتا گیا ہے، تے نالی پیارے آقا علیہ السلام نہ ڈر گئے، جبریل تے چلے گئے نے، جگان دے پیر علیہ السلام غم زدہ ہو گئے نے، ڈر گئے نے، پریشان ہو گئے نے، جلدی دے نال نہ جلدی جلدی آقا علیہ السلام گھر واپس آ گئے نے، آ کے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو کہن لگے، اے پیاری خدیجہ زملونی زملونی، ذرا مینو کھیس دے دے، چادر دے دے۔ آقا علیہ السلام پریشانی دے عالم دے اندر لیٹ گئے نے، اماں جان فرماندیاں نے میں بھی پریشان جائی ہو گئی، اللہ خیر کرے اگے انجدہ ماجرہ پیش نہیں آیا۔ پیارے پیغمبر علیہ السلام لیٹ گئے نے، کو تھوڑی جائی طبیعت سنبھل دیئے نے، پیارے پیغمبر علیہ السلام اٹھ کے بے جان دینے، اماں جان اپنے سرتاج دے کول آ جان دیاں نے، کہن لگیاں سرتاج خیر تے ایوے پریشان نظر آ رہا جے، گل کی ماجرہ کی بنے؟ آقا علیہ السلام غار حرا والا سارا واقعہ بیان کر دین دینے، ہونے ویکھ لو پریشانی والی گل تے ہے یہ کہ بندہ غیب تے جاندہ نہیں کہ آن والے جناب جبریل سانے، یہ آج دی ساڑیاں بیبیاں ورگی ہوندی نا، کئی کملیاں انجدیاں ہوندیاں نے، سارے آن دی خیر گل نہیں کردہ، کئی خامدانوں تسلیاں دین والیاں، خامدانوں تشفیاں دین والیاں ہویا کر دیاں نے، او بلدی تے تیل پاندہ کام نہیں کر دیاں، اے نہیں آکھیا لے میں تو انوان دی سن میں راتاں جا کے گزار دے او پہاڑاں دے اندر غاراں دے اندر جا کے نہ انج جایا کرو، میں تو انو ڈک دی سان نہ ایک کام کریا کرو، نہ فلانی جگہ تے جایا کرو، ہون للو سواد انجدہ عمل پیاری خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نہیں استعمال کر دیئے۔ میں آنا وہ بیوی کا دیئے، پائی جوید اقبال پنجابی صاحب او بیوی کا دیئے جیڑی خامد دی ٹینشن نہ مکا سکے۔ ویکھ لو آقا علیہ السلام نے نا بڑے درد پرے الفاظ استعمال فرمائے نے، آقا علیہ السلام فرماندے نے اے پیاری خدیجہ
مینوں تے اپنی جان دا خطرہ محسوس ہو رہے، اللہ خیر کرے۔ تے اس موقع تے نا، اس موقع تے حضرت اما جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے پیارے پیغمبر علیہ السلام دیاں 5 خوبیاں بیان کیتیاں نے۔ او 5 خوبیاں جنہ دا تذکرہ میں تو آٹے گوش گزار کرنا چاہنا ہوں۔ دعا فرماؤ اللہ یہ سن کے اینا خوبیاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کہہ رہی نے، اے میرے سرتاج واقعی گالتے پریشانی والی ہے جو ماجرہ بن گیا ہے، لیکن گال سن لو۔ اما جان کہہ رہی نے، کلا واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم وتقرئ الضيف وتعين على نوائب الحق۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کہہ لگیاں، اے میرے سرتاج کلا واللہ لا یخزیک اللہ ابدا، مینوں اللہ دی قسم ہے تو انو غمزدہ ہون دی نہ لوڑ کوئی نہیں، تو انو پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں ہے۔ مینوں اللہ دی قسم ہے اللہ تو انو ضائع نہیں کرن گے، اللہ تو انو پریشان نہیں ہون دیں گے۔ خدیجہ پہ آ رہی ہے کیوں پریشان نہیں ہو سکتا میں؟ خیر تے ہے وے، اما جان نے 5 خوبیاں دا تذکرہ فرمایا ہے۔ اما جان کہہ رہی نے، جس بندے دے اندر اے خوبیاں پیدا ہو جاندیاں نے، اللہ اپنے اس بندے نو ضائع نہیں جان دین دے، اللہ اس اپنے بندے نو غم زدہ نہیں ہون دین دے۔ اے دنیا دیاں پریشانیاں اللہ دنیا دے غم بھی مٹا دیا کر دینے۔ جس بندے دے اندر اے 5 صفات پیدا ہو جاندیاں نے، اللہ زندگی دے کسے موڑتے بھی اس بندے دی کانڈ لگنی نہیں جے دین دے۔ جس بندے دی زندگی دے اندر اے 5 صفات پیدا ہو جاندیاں نے، جیڑا آقا علیہ السلام دا امتی ہے اپنے اندر اے 5 خوبیاں پیدا کر لوے گا، کاروبار اللہ آسمان تک پہنچا دیں گے، اللہ وہ دی زندگی دے اندر بہار پیدا فرما دیں گے۔ یہ صرف سنن دی ہاتھ کر نہیں گلاں، یہ میرے تو آڈے عمل کرن دیاں باتاں نے۔ آج میرا دل کر دے اے ویکھ لو گڈیاں دی ٹیونک کروان دے جے نا، خطبہ جمعہ دے اندر آؤں دے ہو اپنی ٹیونک بھی ہونی چاہی دیئے۔ میں ہر جمعے کوشش کریا کرنا میں تو آڈے پیڑ پلے کچھ نہ کچھ پہنا چاہی دے۔ اتنا دور دراز دا سفر کر کے ماشاءاللہ آؤں دے جے تے اللہ تو آڈے آؤں دا کچھ نہ کچھ تے مول پا دے وے نا۔ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سیدہ خدیجہ الکبریٰ کہہ رہی نے، تو آٹے اندر اے نبوت تو پہلے دیاں خوبیاں جے، نبوت تے بعد دے اندر تے جیڑیاں ہے ہی نے، نبوت تو پہلیاں خوبیاں دائے حضرت اما جان تذکرہ کر دیاں نظر آ رہیاں نے۔ اے میرے سردار جی نمبر 1، انکا لتا
لتصل الرحم انک لتصل الرحم تسی صلہ رحمی کرن والے جے تسی اپنے نال پیار کرن والے جے تسی اپنے نال محبت کرن والے جے تسی بیگانے نو سینے نال لگان والے جے تسی بھینا بھراواں نال پیار کر جان والے جے اج اسی قدم قدم تے جے پریشان ہو رہے ہیں نا ساڈے دلاں دے وچوں بھیناں دا پیار ختم ہو گیا ہے قدم قدم تے اگر رکاوٹاں دا سامنا کرنا پے رہا ہے ساڈے دلاں دے اندر بھراواں دے بارے حسد بھریا نظر آ رہا ہے آ جیڑیاں آزمائشاں آ رہیاں نے اے دی وجہ یہ وے ساڈے اندر اپنے رشتے داراں دی محبت ختم ہو گئی ہے ساڈے دلاں دے اندر عداوتاں پیدا ہو گئیاں نے حضرت امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا او اماں جان تسلیاں دے رہیاں نے جیڑیاں قدم قدم تے آقا علیہ السلام دا ساتھ دین والیاں قدم قدم تے پیارے پیغمبر علیہ السلام نال محبت کرن والیاں ایک دن حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کھانا بنا کے نا کھانا تیار کر کے بعض دفعہ ہوندہ ہے نا بیوی دا دل کردہ میں بہترین تے لذیذ ڈش تیار کر کے نا اپنے خامد دے پیش کرنا چاہنی ہیں میرے خامد نو فلان ڈش بڑی پیاری لگ دیئے بڑی لذیذ ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کھانا لے کے آقا علیہ السلام وال ٹر پیندیاں نے روانہ ہو جاندیاں نے میری او ماں بہنوں بیٹیوں اے عمل ویکھے آجے رب نو کتنا پیارا لگ دے اللہ ذوالجلال نو اے انداز اینا پسند آیا ہے آسمانہ تو رب نے جبریل نو پیج دیتا ہے اے میرے پیارے جبریل خدیجہ دے جان دے پہلا تو میرے محبوب کل چلا جائے تے جا کے عرض کر آقا علیہ السلام دے کول جناب جبریل آ گیا نے اللہ دے نبی جی تو آڈے وال تو آڈے بیوی خدیجہ کھانا لے کے آ رہی ہے او جدو تو آڈے کول آئے گی اپنی بیوی نو میرا بھی سلام کہہ دے آجے عرش والا رب بھی سلام کہہ رہے آئے ایڈا پیارا عمل ہے ملک ایوب صاحب ہے کاری طلع صاحب ویخلا وہ آقا علیہ السلام ہے اللہ ذوالجلال دی قسم ہے انجدہ عمل کر کے دکھایا کرو انجدہ انداز اختیار کریا کرو آقا علیہ السلام نال سیدہ کتنا پیار کر رہیاں نے جگان دے پیر علیہ السلام نو اماں جان کہہ رہیاں نے انکا لتصل الرحم پہلی خوبی آقا علیہ السلام دیئے صلہ رحمی کریا کر دینے اللہ دے نبی جی تسی لوکاں نال پیار کرن والے تسی اپنے نال محبت کرن والے جیڑا بندہ رشتے داراں نال پیار کرن والا ہے بہنا پراواں نو سینے لان والا ہے آنڈیاں گوانڈیاں نال محبت کرن والا ہے اللہ اس بندے نو کدی ضائع نہیں جے کریا کر دے آوے خلونا ہے اللہ ذوالجلال نے بھی نا قرآن بنا کے نازل فرما دیتا ہے ذرا پیغام میں خدا بندی سماعت فرما لو تے تڑپ جایا جے کسے نتیجے تے پہنچن دی کوشش کریا کرو اللہ ذوالجلال فرما رہے نے آوے خلو کتنا پہ
پیارا انداز ہے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا اللہ ذل جلال نے صلہ رحمی کرن لئی رشتیاں دا تذکرہ فرما دیتا ہے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا عبادت اللہ دی کرنی ہے اپنے رب دی کرنی ہے تے رب دے نال کسے نو شریک نہیں جے ٹھہرانا ہے پہلی گالے رب دی عبادت کرنی ہے رب دے بعد اللہ ذوالجلال فرما رہے نے اویخلو وبالوالدین احسانا اپنے ماں پیاں نال احسان کرنا ہے صلہ رحمی کرنے واسطے ثابت ہو پہلا رشتہ اگر ہے تو اپنے ماں پیاں دا وڈیرے والدین دا حق بند ہے اپنے وڈیرے ماں پیاں نال صلہ رحمی کیتی جائے اپنے ماں پیاں نال پیار کیتا جائے اپنے ماں پیاں نال محبتاں کیتیاں جانے آج دا نوجوان اپنے یاراں دے کول بہ کے ہسدا ہے مسکراندا ہے دل دے دکھڑے پھولدا نظر آئے گا گھر آئے گا تے ماں پیاں نو گھوریاں پا کے نظر آ رہے ہیں اور ماں پیاں دے اگے تبرہ بازی کردا نظر آ رہے ہیں نانا میرے او پیاریو نوجوانوں صلہ رحمی سب تو پہلا اپنے وڈیرے ماں پیاں نال کریا کرے کتے نو 4 دن اگر بندہ روٹی پائے نا تے کتا بندے دا تابعدار بن جاندا ہے اگر گدے نو 4 دن بندہ چارہ کھلائے تے گدا بندے دا فرمانبردار بن جایا کردا ہے بد نصیبہ نوجوانا تیرے ماں پیاں نے 20 سال تیرے ماں پیاں نے 40 سال اپنے ممامی چو لقمے نکال کے تیرے منہ میں چپاندے رہنے آپ بھوکیاں رہ کے تینوں کھلاندے رہنے آپ پیاسیاں رہ کے تینوں پلاندے رہنے تیرا وڈیرا باپ بڑھے وارے اپنے سر تے ٹوکریاں چک کے تیریاں حفاظتاں کردہ رہے آئے تیرا وڈیرا باپ چوتھی منزل تے جا کے گوتے کھلو کے اے جناب دابڑے دے اندر گارا پکڑاندہ نظر آ رہے آئے مین وجہ یہ وے کہ میں اپنی اولاد نو پالدہ نظر آواں آج اولادہ جوان ہو گئیاں نے تے ماں پیاں دے سامنے کھڑیاں ہو جاندیاں نے اپنے ماں پیاں نو مندہ بول دیاں نظر آ رہیاں نے اللہ کہہ رہے نے وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں پیاں نال احسان کرے آجے اپنے ماں پیاں نال صلہ رحمی کرے آجے تے نمبر 2 اگے اللہ فرمان دینے وَبِذِي الْقُرْبَى وَبِذِي الْقُرْبَى
جڑے تواڈے قریبی رشتے دار نے انہاں اپنے رشتے داراں نال صلہ رحمی کرے آجے اپنے قریبیاں نال پیار کردے نظر آیا جے اور قریبیاں تو مراد کیڑے نے ویکھ لو نا اپنیاں بہناں نال صلہ رحمی کرے آجے اپنے ماں جمے ویراں نال پیار کرے آجے اپنے چاچے تایاں نال محبت کرے آجے اپنیاں پھپھیاں تے مامیاں نال پیار کرے آجے نزدیکی رشتے جیڑے نے وابذل قربان آج ویکھ لو پتراں دے پیچھے لگ کے بندہ ماں جناب اپنے مامیاں نو چھڈ دیندا ہے بیوی دے پیچھے لگ کے اپنے ماں جمے ویراں نو خیر بات کہہ دیندا ہے اپنی اہلیہ محترمہ دے کہن تے عمل کردے ہویا اپنیاں ماں جمیاں بہناں دے کول جانا گوارا نہیں کردا جے میں بہن کول گیا او دے واسطے جناب کو عید لے کے چلا گیا کو خدمت کرن لئی میں چلا گیا میری گھر والی ناراض ہو جائے گے اور سونیا گھر والی نو گھر بہ کے سمجھا تیرے حقوق اپنی جگہ بجانے میرے بہناں بھراواں دے حق اپنی جگہ تے نے وابذل قربان جیڑے تیرے قریبی عزیز و اقارب نے انہاں نال پیار کردے انہاں نال صلہ رحمی کرے کرے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں لا يدخل الجنت قاطع قطع تلقی کرنے والا بندہ رب دے جنت وچ نہیں جے داخل ہو سکے گا سالاں دے سال ہو گیا نے پرا نال ناراض نظر آ رہے آئے پرا ماں جمیاں بہناں تو دور نظر آ رہے نے مرن جے اونے نہ خیر نال مکا دیتا ہے میں مرے آتے میرے پرانو میرا منہ نہ ویکھن دے آجے استغفر اللہ معاذ اللہ جے تو مر گیا تے میں تیری چار پائنو ہاتھ بھی نہیں لاواں گا توبہ اللہ میری توبہ اے آقا علیہ السلام دی سیرت نو اپنان ڈایا آمینہ دلال علیہ السلام آئے نے میرے تیرے لئی کی بن کے آئے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا پیارے پیغمبر علیہ السلام آئے نے تے میرے تیرے لئی نمونہ بن کے آئے نے آقا علیہ السلام اسوہ حسنہ بن کے آئے نے تے چاہی دا اے وے جے پیارے پیغمبر علیہ السلام صلہ رحمی کر دے رہنے تے اسی بھی صلہ رحمی کر دے نظر آئیے جگاں دے پیر علیہ السلام ویکھ لو نبوت تو پہلا دیاں گلاں جے اماں جان کہہ رہی نے اِنَّكَ لَتَصِلُ الرَّحِمَ اے میرے سرتاجی پریشان نہ ہویا جے تسی تے لوکاں نو سینے لان والے ہو تسی تے غیراں نال بھی محبتاں کر جان والے ہو تسی تے اینا غیراں نال پیار کر جان والے ہو اور ویلا گزردہ جا رہے ہے ویلا او بھی پھر آگے آئے ایک دن آقا علیہ السلام مدینہ منورہ دے اندر جدو چلے گئے نے ابو سفیان کہہ دیو رضی اللہ تعالی انہو اجے مسلمان نہیں ہوئے ابو سفیان او مکے دا سردار
اگر بدر دی جنگ ہوئی ہے تے سبب ابو سفیان بنے آئے، اگر احد دی جنگ ہوئی ہے سبب ابو سفیان بندے نے، اور خندق دے موقع تے جنگ خندق دے موقع تے اے جناب ابو سفیان 10,000 دا لشکر لے کے مدینے دے 4 چوفیرے گھیراؤ کر لیندا ہے تے ویکھ لو انیاں دشمنیاں کرن دے باوجود بڑیاں 3 جنگاں دے بعد نے ایک ویلا پھر او بھی آیا ہے، اللہ ذوالجلال نے مکے دے اندر قید نازل کر دیتا ہے۔ توبہ اللہ میری توبہ، ایسا بھی ایسے حالات بھی بن جاندے نے، بکرے دی کھالو اتاریے نے 2-4 گھنٹیاں دے بعد بدبو چھڑ جاندی ہے۔ ایتھوں تک مکے دے اندر قید اتر گیا ہے، یہ جانوراں دے چمڑے کھان تے مجبور ہو گیا نے، حتیٰ کہ جانوراں دیاں انتڑیاں کھان لگ پیا نے، نکے نکے معصوم بچے رو رہے نے، آہو زاریاں کر دے نظر آ رہے نے، اے مکے دیاں عورتاں خواتین جھیڑیاں نے، اونا دے رون دیاں آوازاں بلند ہو جاندیاں نے، تے ایک دن سارے مکے والے جمع ہو کے نے سردار ابو سفیان دے کول آئے نے، کہنے لگے سردار ابو سفیان جانا مدینہ منورہ دے اندر محمد علیہ السلام دا جا کے ترلا کرے، انہوں کہہ رب نو کہہ دے ہن بس بھی کر دے وے، اللہ سونے نو کہہ دے وے ترلا کر دے وے، تے ابو سفیان ویکھ لو جدی وجہ تو 3 بڑیاں جنگاں دا سامنا کرنا پہ آئے، مکے والیاں دے پیچھے لگ کے مجبور ہو کے نا مدینے وال روانہ ہو جاندے نے، جگاں دے پیر علیہ السلام نو جا کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے ویکھ لے مکے والیاں دا اے حال بن گیا آئیے، تے چل جان دے اپنے رب نو کہہ ترس کھا لوے، اپنے رب دا ترلا کرے، تے آقا علیہ السلام نے نا یہ نہیں آکھیا ہون پتہ لگے گا میری داڑ تھلے آئے ہو نا جے میں ساڑھا انداز ہے، جدو میری داڑ تھلے آگیا میں گن کے تیرے کولو بدلے لوانگا، میں تینوں نانی یاد کروا دیانگا، معاذ اللہ اے ساڑھے انداز تے ساڑھے رویے نے پیارے پیغمبر علیہ السلام نو پچھلیاں ساریاں گلاں یاد آ رہیاں نے، یہ ہوئی مکے والے نے جنہاں نے میرے رستے دے اندر کانٹے بچائے، میری کمر تے اجڑی اون دی لے آ کے رکھ دیتی گئی ہے، اینا مکے والیاں نے میرے قتل دے پروگرام بنائے نے، اینا نے میری زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلائیاں ڈال دیتیاں، سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گیا نے، میرے بلال نو پخ دے کوئلیاں تے لٹایا گیا ہے، آقا علیہ السلام چاندے آج کہہ سکدے سن اوے ابو سفیان آج میں تواڈے کولو گن کے بدلے لوانگا، پر نانا فیصلہ بادیو، آقا علیہ السلام نے انیاں گلاں سنیاں، پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں وی تے برس جاندیاں نے، آقا علیہ السلام نے نبوت والا چہرہ آسمان وال اٹھا لے آئے، آقا علیہ السلام انہاں مکے والے علیہ دعا کر رہے نے، اللہ چل غصہ جان دے، مکے دے اندر اپنی رحمت دا می نازل فرما دے، اللہ مکے دے اندر رحمت دی بارش برسا دے، اوے آؤنا فیصلہ بادیو آقا علیہ السلام دی صلہ رحمی ویکھے آجے، پیارے پیغمبر علیہ السلام نے دعاواں کر دیتیاں نے، آج ابو سفیان مکے پہنچے نہیں، رب
نے رحمت دا می پا دیتا ہے اج اسی بھی یہ انداز اختیار کر لئیے نا رب العالمین بیڑے پار کر دے گا اللہ ذوالجلال رحمت دا نزول فرما دے گا اور قرآن بھی کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الآخر وذكر الله كثيرا پیارے پیغمبر علیہ السلام میرے توڑے لئیے نمونہ بن کے آئے نے انداز کیسا پیارا تے نرالا کفر کے ظلمت جس نے مٹائی کفر کے ظلمت جس نے مٹائی دین کے دولت جس نے لٹائی لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم درود دی گونج پیدا ہو جائے صلی اللہ علیہ وسلم وہم کی ہر زنجیر کو توڑا وہم کی ہر زنجیر کو توڑا رشتہ ایک اللہ سے جوڑا اور شرک کی محفل کر دی برہم شرک کی محفل کر دی برہم صلی اللہ علیہ وسلم جنہ آقا علیہ السلام نال پیارے ہونی بلند آواز نال درود پڑے آجے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اور تڑپ جائے آجے کھل کھلا جائے آجے لہلہا جائے آجے پائی شاہ صاحب غور کرے آجے اوے خلبونا انداز کتنا پیارا ہے راہ میں جس نے کانٹے بچھائے راہ میں جس نے کانٹے بچھائے گالیاں دی پتھر برسائے راہ میں جس نے کانٹے بچھائے گالیاں دی پتھر برسائے اس پہ چھڑکی پیار کی شبنم اس پہ چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ویخلو ابو سفیان یہ نہیں آکھیا کہ میں ہن گن گن کے بدلے لوانگا بلکہ پیارے پیغمبر علیہ السلام رحمت دیاں دعاواں کر دے نظر آ رہے نے ایتھے ساڈا حال ساڈے رویے ساڈے طریقے کار بندہ کسے کولو معافی منگن چلا جائے معذرتی پامیں کرن واسطے چلا جائے تے اسی آنے ہیں منہ چکے آگے ہیں کیڑا نک لے کے ہیں جا دفع ہو جا اپنیاں کرتوتاں تے پچھلیاں ویکھنا میرے نال کی کردہ رہے آئے نانا میرے بھائیے انج دے انداز تے رویے اختیار نہ کریا کرو اب ویکھ لو نا ساڈے انداز کیسے عجیب بن گیا نے ایک بہن تے بھرا دی ناراضگی ہو گئی ہے بہن نے اپنے بیٹے دی شادی دا پروگرام بنا لے آئے تے شادی کارڈ لے کے اپنے بیٹے نو
نو نال لیا تے اپنے وڈے ویر دے دروازے تے چلی گئی ہے تے جا کے آندی ہے وے میرے ماں جمے ویر چل لڑائیاں اپنی جگہ تے جھگڑے اختلافات اپنی جگہ تے نے میں بیٹے دا نکاح کرن لگیاں فلاں دن میرے کر شادی تے آ کے شرکت کرنی آئے تے ویر آندہ جا دفع ہو جا کوئی میرا تیرا لین دین نہیں کوئی میرا تیرا رشتہ کوئی نہیں ختم ہو گیا نے سارے رشتے تو میرے کو لو حصہ مانگ لے میرے کو لو جناب پیسے مانگ لے نہیں ساڑھے اندازے نے بہن پرا کو لو حصہ مانگ لے تے ویر آندہ میرا تیرا مرن جیونی ختم ہو گیا ہے بہن ویر کو لو حصے دا مطالبہ کر لے معاذ اللہ تے ویر آندہ حصہ لے جائے آج دے بعد تیرے واسطے میرے دروازے ہمیشہ ہمیشہ لئی بند ہو گیا نے معاذ اللہ ویر آندہ میں تیرے دروازے تے نہیں ہونا تے بہن ترلے کرن ڈائی ہے ویر آندہ دفع ہو جا میں تیرے بیٹے دے نکاح تے نہیں آوانگا تے بہن آخری حربہ استعمال کر دیئے اپنے سر دا ڈوبٹا چادر اتار کے ویر دے پیروں میں رکھ دین دیئے تے نال اکھاں چو آنسو نکل گیا نے آندیے وے میرے اماں جمعہ بھیرا کدی بچپن والے انداز بھی یاد کرے آکارے کدی بچپن والیاں کڑیاں تے ذہن دے اندر لے آیا کرے جدو ایک جگہ تے بہ کے کٹھے کھاندے سائے ایک جگہ تے بہن پائی کھیل دے نظر آیا کر دے سائے او پرانا دور پرانیاں گلہ تے یاد کرنا تے ویر دا دل ماذ اللہ بڑا سخت ہو گیا ہے ویر اپنی ماں جمی پہنو تکے دے کے کروں بار کٹ دیندہ معاذ اللہ اے مسلمانی رہ گئی ہے اے ساڑھا نبی علیہ السلام نل پیار رہ گیا ہے عشق رسول دے دعوے تے کرنے آئے توبہ اللہ میری توبہ خدا را آقا علیہ السلام دی سیرت سن دے جے پیارے پیغمبر علیہ السلام بے خلو سلا رحمی دا درس دین واسطے آئے نے کہن لگا میرے دروازے تے دوبارہ نہ آئیے تے فیصلہ بادیو پہنا دے دل جان دے جنا ماں جمیاں نمانیاں پہنا دے دل اللہ نے بڑے نرم و نازک بنائے نے پہن نالے اپنے کاروال جا رہی ہے تے پیچھے مڑ کے اپنے ویر دی کانڈ بے کے آندھی ہے آسمان ول چیرہ چوک لیندھی ہے اللہ چل کوئی نہیں میرے ویر نے انجدہ سلوک کے تے عرشہ والیا میں پھر بھی ویر لئی دعا کرن ڈائیاں اللہ میرے ویر دی زندگی دے اندر بہار پیدا فرما دے اللہ میرے ویر دی کانڈ میں وے کے اپنے ویر دی اپنے ویر لئی دعا کر دی جا رہی ہیں عائشہ مسجد دے اندر آنے والو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تواڈے لئی آئے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا
آقا علیہ السلام نے آ کے نقشہ ہی بدل دیتا ہے پیارے پیغمبر علیہ السلام نے آ کے ٹوٹیاں نو جوڑ دیتا ہے جگاں دے پیر علیہ السلام نے آ کے غیران نو سینے لاندہ ول بتلا دیتا ہے اوے آقا علیہ السلام نے آ کے دنیا والیانو زندگی گزارن دے ول بتلا دیتے نے پیارے پیغمبر علیہ السلام آئے نے ویکھ لو کی عظمتاں لے کے آئے کی شانہ لے کے آئے آقا علیہ السلام آئے تے کی مقام و مرتبہ لے کے آئے اور انداز کیسا پیارا آئے سانو دسے زمین آسمانانے سانو دسے زمین آسمانانے سونے نبی دیاں اچیاں شانانے تڑپ جاؤ کھل کھلا جاؤ اچھی کہہ دیو سبحان اللہ سانو دسیا زمین آسمانانے سانو دسیا زمین آسمانانے سونے نبی دیاں اچیاں شانانے سونے نبی دیاں اچیاں جنہ پہ آرے ہونا زور لایا جے سانو دسیا زمین آسمانانے سونے نبی دیاں اچیاں شانانے سونے نبی دیاں اچیاں شانانے رب نے سونے نو آخر تے کلایا ہے رب نے سونے نو آخر تے کلایا ہے رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ کوئی بات بیچ کلایا ہے رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ کوئی بات وچ بنایا ہے من لے یارو سب مسلمانانے من لے یارو سب مسلمانانے سونے نبی دیاں اچیاں شانانے سونے نبی دیاں اچیاں شانانے ساڈا پیر سب تو نرالا ہے ساڈا پیر سب تو نرالا ہے سونا کالی کملی والا ہے ساڈا پیر سب تو نرالا ہے سونا کالی کملی والا ہے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سبحان اللہ بھائی فیصل صاحب اللہ تو اڈیاں محبتاں قبول فرمائے مزہ آ گیا سپیکر دا ماشاءاللہ اللہ تو اڈے ساریاں دی زندگی دے اندر بہار پیدا فرمائے چودھری امجد صاحب تڑپ جایا جے کھل کھلا جایا جے اللہ ساریاں دا پیار قبول فرمائے اللہ فرما رہے ہیں یا ایھا المدثر حاجی شاہ صاحب یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور سبحان اللہ آمینہ دلال علیہ السلام آئے نے ویکھ لو نا کتنا پیارا انداز سونا مکہ شہر نرالا ہے سونا مکہ شہر نرالا ہے جتھے پیدا ہویا کملی والا ہے
سونا مکہ شہر نرالا ہے، سونا مکہ شہر نرالا ہے، پیدا ہویا جتھے کملی والا ہے، اوتھوں نکلن سونے دیاں کاناں نے، اوتھوں نکلن سونے دیاں کاناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے، سانو دسیا زمین آسماناں نے، سونے نبی دیاں اچیاں شاناں نے۔ او مکہ شہر لا اقسم بہذا البلد، ساڑھے حاجی عطا الرحمان پنجابی صاحب مکے دیاں بہاراں ویکھن ڈے نے ماشاءاللہ، حرم دے اندر آج موجود نے۔ اللہ پنجابی صاحب نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ پرسوں روانہ ہو لگیا، فون کیتا میں جا رہے ہیں، تسی میرے لئی دعا کرو میں تواڈے لئی دعاواں کرانگا۔ اللہ سانوں بھی بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما۔ اللہ ذو جلال فرما رہے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ السلام آئے نے انکا لتصل الرحم، پیارے پیغمبر علیہ السلام صلہ رحمی کرنے والے نے، اور قرآن بھی آندہ ہے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى، جیڑے تواڈے قریبی بہناں تے بھرا نے، چاچے تے تائے نے، مامے نان کے تے داد کے، انہاں نال پیار کرے آجے، صلہ رحمی کرے آجے۔ میں گل مکا دے میں پیارے پیغمبر علیہ السلام او بھی ویلا آیا حنین دے موقع تے، اسی تے ماں جمیاں نو تکے دے کے کٹ دینے آنا۔ واقعہ میں بتلایا نا پہلا ایک بہن بھرا دا، اساں پیارے پیغمبر علیہ السلام دی سیرت دور تک بھی اسی او دیتے عمل نہیں نہ کرن دے۔ آقا علیہ السلام ویکھ لے جنگ حنین دے موقع تے اے بہن ایک دودھ دی پین شیما دے تے ہاتھ کڑیاں لگیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے، 6000 قیدی بنائے نظر آ رہے نے۔ آقا علیہ السلام دے پروانے آنو اے وڈیری عمر دی شیمہ کہن لگی وے نبی دیو سپاہیو، اپنے نبی نال تے میری ملاقات کرا دیو، اپنے سردار نل تے میریاں ملاقاتاں کرواؤ نا۔ صحابی کہن لگے بی بی تو ساڑھے نبی نو جاننی ہے، بے ساڑھے نبی دا تیرا کی تعلق ہے؟ کہن لگی او میرے ویر لگ دینے تے میں اونا دی بہن لگنی ہے۔ صحابہ سمجھ دینے کہ جان چھڑان واسطے بہن بندی نظر آ رہی ہے، ساڑھے نبی دی تے بہن ہے ہی کوئی نہیں، ساڑھے نبی دا تے ویر ہے ہی کوئی نہیں ہے۔ کہن لگی وے نبی دیو فوجیو ایک وری ملاقات کراؤ نا، درد دل رکھن والے پروانے آقا علیہ السلام نو جا کے آندے نے اللہ دے نبی جی انج ایک بی بی ملنا چاندی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے میرے کو لے آؤ نا، عرصے بعد مدتاں بعد فیصلہ بادیو جدو بہن نے وچڑے ویر دے چہرے دیاں جدو زیارتاں کیتیاں نے، بہن شیمہ دیاں اکھاں جو سو نکل گیا نے، چم چم رون لگ پیندی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے بی بی آندے ہی رون لگ پئیے، تو کون ہے؟ اپنا تعارف تے ذرا کروانا۔ عائشہ مسجد دے اندر آن والے ہو،
آن والی نے جدو تعارف کروایا تے جگاں دے پیر دیاں کمی برس جاندیاں نے بہن تعارف کروا رہی ہے آندی ہے سن میں ویرا بدر منیرا سن میں ویرا بدر منیرا عالم دے سردارا میں تیری پین رضائی تے تو ویر پیارا تو ساڑے کار وچ پروش پائی گلاں یاد کرائیاں میں شیماں میری ماں حلیماں اسی دو میں تیریاں دائیاں تے ماں میری تینوں دودھ پلاندی ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی تے آج تو بن گئے پیر جگاں دا آج تو بن گئے پیر جگاں دا تے پایا شان اچیرا ایسے ہاپا تیرے پکڑ لے آندائی قوم قبیلہ میرا تے پہن تو کدھر آئی ہے خیر دے آوے آندی آج میں ویرا کئی دن ہو کے آئیاں تیرے دوارے تے اے گل سن کے چھم چھم رو پئے اے گل سن کے چھم چھم رو پئے رب دے نبی پیارے تے موڑیا او تو کمبل لا کے پاک رسول الہی ہیٹھ بچائی شیمہ پاروں تے ادب نال بٹھائی آقا علیہ السلام نے سنیا اے تے میری دودھ دی پین آ گئی ہے اوے آؤ نا نوجوانوں ماں جمی پین نہیں جے دودھ دی رضائی پین آئی ہے اسی ماں جمی نو تکے دے کے کڑ دینے آئے اسی ماں جمی نو وے کے متھے واٹ پا لینے آئے لے پہنچو میرے بیڑے آ جانی ہے اور بھی تے تیرے پرا ہے انہیں اوے نوجوانوں انہاں ماں جمیانو نہ ڈکیا کرو اے تو آڈے کر کھان نہیں ہوں دیاں تو آڈے کولو کچھ لین نہیں ہوں دیاں اے تے اپنے ماپیاں دے ویڑے ہوں دیاں نے اپنے ماپیاں دی یاد تازہ کرن لئی ہوں دیاں نے آوے خلو آقا علیہ السلام نو پرانیاں گلاں یاد آ جاندیاں نے یتیمی والے ویلے یاد آ گیا نے او بچپن آقا علیہ السلام نو یاد آ گیا ہے صحابہ کہن لگے آقا جی غیر مذہب دی عورتیں تے پاک چادرے دے تھلے بچھا دیتی جے آقا علیہ السلام فرمان دینے صحابیو تو آنو نہیں پتا ہے تے میری دودھ دی بہن ہے جیڑی منو چوک چوک کے لوریاں دین دی رہی ہے تے
بہن شیما خیر نہ لائی ہے آندی ہے وے میرے ویرا دودھ دے ویرا بہناں نوں ویراں تے بڑے مان ہوندے نے بہناں نوں ویراں تے بڑے دعوے ہویا کردے نے میں بھی اج مان دے نال آئی ہاں آقا علیہ السلام فرماندے نے خیر کہن لگی وے میرے ویراں اے سارے قیدیاں نو چھڈ دیو آزاد کر دیو اوے فیصل آبادیو اسی تکے دین والے آقا علیہ السلام نے 6000 قیدی پکڑیا بنایا بہن کہن لگی سارے انو چھڈ دیو آقا علیہ السلام فرماندے نے صحابیو سارے دیاں ہاتھ کڑیاں کھول دیو صحابی کہن لگے سونے کیوں کھولیے آقا علیہ السلام جامع الفاظ بول دینے اے میرے او صحابیو قیامت تک دے آن والے ویرانوں پتہ لگ جانا چاہیے دے کوئی بہن چل دی جدو ویر دے در دولت آن دیئے آکے پھر ویر نو کو گل کہہ دین دیئے پھر ویر دا حق بندائے آئی بہنوں بولو خالی موڑنا چاہیے دا آئی بہنوں خالی نہیں لٹانا چاہیے دا سارے قیدیاں نو آزاد کر دیتا جاندہ ہے اور کیوں نہ آزادیاں دین دے آقا علیہ السلام قرآن چو کہہ رہے ہیں وَبِذِلْ قُرْبَانِ قریبیاں نال صلہ رحمی کرنے والے قریبیاں نال پیار کرنے والے قریبیاں دے اندر ماں جمعیاں پہنا آیا کر دیا نے حضرت امی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کہہ رہی نے اِنَّكَ لَتَصِلُ الرَّحِمِ اے پیارے سرتاجی منو اللہ دی قسم ہے اللہ تو آنو کدی بھی ضائع نہیں جان دے وے گا او دی وجائے وے تسی صلہ رحمی کرنے والے ہو اج ایک ہی خوبی دا تذکرہ ہویا منو تیزی کہ چلو کو 2-4 ہو جان گیاں انشاءاللہ باقی جڑیاں خوبیاں نے اگلے جمعے تو بعد جڑا جمعہ آن والا ہے انشاءاللہ اس جمعے دے اندر ایتھو ہی گال شروع کرانگے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین